لطف آیا بھائی؟ اک وار وت سنسائیاں بخاری، انشاءاللہ۔ تو اس توں بعد جناب میں جس ہستی نوں دعوت سخن دے رہیا ہاں، الفت دی ریاست دا بے تاج بادشاہ، اداسیاں دا بھنا ہویا ڈیوا، غریبی دی فوج دا سالار، حسرت دے سمندر وچ رہ کے تسا رہن آلا، ہجر دی نہ دھمن آلی رات، حیات، حیات، حیات۔ مارکا بھائی، گزارش ہے کہ ایہہ جیہڑے دو چوں شعراء دی نشست بلائی گئی ہے، صرف اج دے اعزازی مہمان، مہمان خصوصی جناب ملک بشیر صاحب دی، کیونکہ انہاں جاونا ہی، اس واسطے انہاں آکھیا بھئی دو چوں شعراں نوں سنا۔ اس توں بعد جیہڑے شعر پڑھ گئے، تہانوں بعد دوبارہ سنیساں۔ میرے عزیز غلام محمد درد، اللہ اوہدی زندگی دراز کرے، بڑا سوہنا پڑھیا۔ اور میں معذرت خواہ جناب قبلہ راہ اپنا سائیں مظہر صاحب دا کہ میری گستاخی نہ سمجھن کہ میں اتوں پڑھایا گیا۔ بس میں مختصر، اس توں بعد جس وقت ٹائم آیا انشاءاللہ جتنا تساں آکھیں اتنا سنساں۔ اک التجائی قطعہ۔ توں چاہے مفلسی یا امیری چا دیویں، سزا کائی صغیری کبیری چا دیویں۔ توں چاہے مفلسی یا امیری چا دیویں، سزا کائی صغیری کبیری چا دیویں۔ تیری ہر رضا تے ہاں راضی خدایا، مسلمان نوں بے ضمیری نہ دیویں۔ مہربانی جناب۔ کاں ہو کے ویکھ کیڈا اخوت پسند ہے۔ قبلہ شاہ صاحب۔ کاں ہو کے ویکھ کیڈا اخوت پسند ہے۔ قریشی صاحب۔ کاں ہو کے ویکھ کیڈا اخوت پسند ہے، ٹکڑا ملے تاں ساریاں نوں سد کے کھاونا۔ کاں ہو کے ویکھ کیڈا اخوت پسند ہے، ٹکڑا ملے تاں ساریاں نوں سد کے کھاونا۔ افسوس اس انسان دے ہوشِ ضمیر تے، سکا بھرا چا منگے تاں سر چا ہلاونا۔ مہربانی۔ اچھا جناب، کاں ہو کے ویکھ کیڈا اخوت پسند ہے، ٹکڑا ملے تاں ساریاں نوں سد کے کھاونا۔ افسوس اس انسان دے ہوشِ ضمیر تے، سکا بھرا چا منگے تاں سر چا ہلاونا۔ او وٹے نہ مار۔ تہاڈے نال نہ، تہاڈے ضمیر نال آ۔ وٹے نہ مار غیر دی عزت دی بیر تے۔ وٹے نہ مار غیر دی عزت دی بیر تے، اپنی دے کولوں لنگھدیاں پگڑی نہ اڑ ونجیں۔ وٹے نہ مار غیر دی عزت دی بیر تے، اپنی دے کولوں لنگھدیاں پگڑی نہ اڑ ونجیں۔ او بختاں دے چٹے چاننے سیجاں نہ بہوں سجا، ہو سکدا ہے اپنی رات دی نیندر نہ سڑ ونجیں۔ اچھا، میرے اتے اک فرمائش ہے کہ کشمیر تے نظم پئی سناؤ تسی۔